جنگل دے وچ اک وڈیری عورت رہندی سی تے اوہدا روزگار ای ایہہ سی بئی اوہ گائیں سی اوہدے کول اک تے اوہدا ددھ ویچدی سی۔ بادشاہ شکار تے نکلیا تے اوہدے سپاہیاں نے اوسے گائیں دا شکار کر لیا۔ چگدی سی پئی گھاہ شاہ۔ اوہناں شکار کر کے تے ذبح کر کے کھا گئے۔ اوہ عورت نوں پتا لگ گیا بئی بادشاہ دے سپاہیاں پھڑ لئی اے۔ اس وڈیری عورت نے بادشاہ دے پیش ہون دی بڑی کوشش کیتی، لیکن اوہ سپاہی بادشاہ دے پیش نہ ہون دین۔ اوہ کسے سیانے بندے کول گئی، اوہنوں جا کے اوہنے دسیا بئی اس طرح نا بادشاہ دے پیش نہیں ہون دیندے اوہدے سپاہی مینوں۔ اوہنے آکھیا، توں انج کر، اوہ بزرگ آدمی نیں، بادشاہ نے کل نوں اپنے گھر چلے جانا وے، فلانے دریا توں کراس کر کے اگے اوہدا شہر اے تے اوہ دریا جدوں لنگھدا اے نا، اکو ای پل اے جیہڑا اوہنے لنگھنا ہوندا وے اوہ پل تے، توں اس پل تے جا کے بہہ جا۔ اوہ عورت اگلے دن صبح صبح اٹھی تے جا کے اس پل تے بہہ گئی۔ بادشاہ اوتھوں لنگھن لگا تے عورت اگے ہو کے کھلو گئی، اوہنے بادشاہ دا گھوڑا ڈک دتا۔ بادشاہ نوں اوہنے آکھیا، تیرے نال میں حساب کرنا۔ بادشاہ پریشان ہو گیا، اوہنے آکھیا، ماں، تیرا میرا کیہڑا حساب اے جیہڑا توں کرنا میرے نال؟ مائی نے آکھیا، گل ایہہ بئی اج کرنا ایس پل تے حساب یا قیامت والے دن پل صراط تے توں حساب کرنا میرے نال؟ بادشاہ پریشان ہو گیا، تھلے اتر آیا گھوڑے توں۔ اوہنے آکھیا، تیرے بندیاں نے، مائی نے آکھیا، تیرے بندیاں نے میری گاں جیہڑی اوہ ذبح کر کے تے کھا گئے نیں۔ اس گاں دا اج میں تیرے کولوں حساب لینا اے، اج دے لے یا قیامت والے دے لئیں۔ بادشاہ دی اکھاں چ اتھرو آ گئے تے بادشاہ رون لگ پیا۔ اوہنے آکھیا، ماں، توں مینوں معاف کر دے۔ بادشاہ نے 70 گائیاں دا معاوضہ اس عورت نوں دتا، اوہدے کولوں معافی وی منگی تے اوہنوں آکھیا، ماں، میں اج تیرے نال حساب کر سکنا واں، قیامت والے دن میں تیرے نال حساب نہیں کر سکدا۔ اینی میری طاقت نہیں بئی میں قیامت والے دن تیرا اس گائیں دا جیہڑا عوض اے نا ادا کر سکاں۔ اس طرح سانوں سوچنا چاہیدا بئی اسیں نا کنیاں غریباں دا، کئیاں دی حق رسی، کئیاں نال زیادتی کرنے آں، کیا اسیں قیامت والے دن اوہناں دا حق ادا کر سکنے آں؟ جے اگر کسے نال زیادتی کرن لگو تے ذہن چ سوچ لیا کریو کہ اگر میں اج زیادتی کیتی تے کل قیامت والے دن جدوں مینوں ایہدا حساب دینا پیا، اودوں میں کیہڑے منہ نال حساب دیاں گا تے کیہڑی میرے کول طاقت اے۔ مینوں لگدا تہانوں گل چنگی لگی ہوئے گی، تسیں ایہدے تے عمل ضرور کرو گے۔ مینوں کمنٹس کر کے دسیو۔